لوگوں نیکی او ہوئے گی جس چیز نو نیکی اللہ دے پیغمبر آکھن گے، گناہ او ہوئے گا جنوں گناہ اللہ دے پیغمبر آکھن گے، حلال او ہوئے گا جڑی چیز دے حلال ہون دی وضاحت اللہ دے نبی کرن گے، حرام او ہوئے گا جڑی چیز دی حرام ہون دی وضاحت اللہ دے نبی کرن گے۔ ملاں دی کیتی ہوئی چیز حلال نہیں ہو سکتی، مولوی تے ملاں دی کیتی ہوئی شے حرام نہیں ہو سکتی، ملاں دی اپنی سوچ دین نہیں بن سکتی، مولوی دی اپنی سوچ دین نہیں بن سکتی، بلکہ میں اللہ دا قرآن تواڈے سامنے تلاوت کرن لگا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگوں اور بھائیوں، آج تو تقریباً 1400 سال پہلے وہ منظر کتنا خوبصورت، بہترین اور عظیم ہوئے گا جدوں 10 ہجری دے اندر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے پہلے زندگی دے نبوت دے پہلے حج دا اعلان فرمایا، اور وہ نبی علیہ السلام دی زندگی دا آخری حج بھی ثابت ہوا۔ کتنا خوبصورت اور عظیم منظر ہوئے گا جدوں عرب دے صحراواں چوں لوگ نکل کے حرم مکی دی طرف، خانہ کعبہ دی طرف، بیت اللہ دی طرف رواں دواں ہون گے۔ اگر اے منظر میں بیان کراں تسی سنو، یا کوئی پڑھن والا اس منظر نو پڑھے اکھاں نم ہو جاندیاں نے۔ ایسے ایسے لوگ جدوں انہاں سنیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حج بیت اللہ دی تیاری نے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم حج دی تیاری فرما رہے نے، تو انہاں دے شوق اور ذوق مزید بڑھ گئے۔ ایک حدیث دے اندر آندا ہے، ایک بندے نے حج دی تیاری کی تھی، میں نبی علیہ السلام دے نال حج کرنا چاہنا، تو اس نے اپنے بیٹے نو بھی تیار کر لیا۔ ایک سواری سی کہ اسی پیو پتر اس سواری تے بیٹھ کے حج بیت اللہ کران گے، تے اس بندے دی بیوی کہن لگی تہاڈا دل کردا ہے حج کرن نو، کیا میرا دل نہیں کردا کہ میں بھی اللہ دا گھر ویکھاں اور میں بھی حج بیت اللہ کراں؟ انہیں آکھیا سواری ہو رہا ہے کو نہیں، سواری یہ ہوئی ہے، اس سواری تے میں تے میرے بیٹے نے جانا ہے، تو اگلے سال حج کر لیں، پھر کسے موقع تے کر دے۔ کہن لگی سالاں دا کوئی پتہ نہیں، یہ حج عظیم حج ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی قیادت ہے حج کرنا، حج اکبر ہے۔ میں نبی علیہ السلام دی قیادت آپ صلی اللہ علیہ وسلم دی معیت حج کرنے دا شوق رکھ دیاں، تے فلانا ہی جڑی سواری کھڑی ہے نا، اس سواری تے میں نے سوار ہون دے۔ کہنے لگا نہیں، وہ سواری صرف اور صرف میں اللہ دے رستے جہاد واسطے وقف کیتی ہوئی ہے، اس سواری نو میں کسی اور استعمال لے کے نہیں ہونا۔ بیوی کہن لگی اللہ دے بندیا یہ بھی تے نیکی دا کام ہے، حج تے جا رہی ہوں، میں کہڑا کوئی اپنے ذاتی کام جانا ہے، میں نے سواری تے سوار ہو لین دے۔ انہیں کہا نہیں، اس طرح نہیں ہو سکتا۔ آپس وچ خاوند بیوی دی بحث ہو پئی، کہن لگی کرما لیا کیڑی بحث کر رہا ہے، مسئلہ نبی پاک کول پوچھ لے، اللہ دے نبی موجود نے، انہاں تو مسئلہ پوچھ لے، نبی علیہ السلام مسئلہ دس دیں۔
تو اللہ دے نبی جیڑی چیز دی رہنمائی کر دین گے، اگر میں اس چیز تے غلط ہوئی تو میں اپنی غلطی دی اصلاح کراں گی، اگر تو غلط ہویا تو تو اپنی غلطی دی اصلاح کر لیں، صحیح بات میں اختیار کر لیں گے نبی پاک دی حدیث دے آ جان تو بعد۔ تو او نبی پاک تو مسئلہ پوچھن واسطے جدو جان لگا نا، بیوی کہن لگی ایک ہور گل بھی سن جی، کہن لگی ایک نبی پاک تو سوال کیتیاں، دل وچ شوق سی نا، جذبہ سی، نبی پاک تو سوال پوچھی کہ اللہ دے نبی کوئی بندہ تواڈے نال حج کرنا چاہے تے او کسے مجبوری دی وجہ تو تواڈے نال حج نہ کر سکے تو پھر کیڑا ایسا عمل ہے کہ وہ حج کرے، او عمل کرے تے اللہ تواڈے نال حج کرن دا ثواب عطا فرما دے۔ نبی علیہ السلام کو لایا، انہیں آ کے مسئلہ پوچھا اور نال دوسرا مسئلہ بھی ذکر کیتا بھی میری بیوی پوچھ دی سی بھی تواڈے نال حج کرن دا دل ہوے تے بندہ کی کرے۔ نبی علیہ السلام اتنا خوش، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس اللہ دی بندی نے، میری اس صحابیہ نے ایسا سوال کیتا ہے کہ قیامت تک آن والے میرے ہر امتی دے دل دا درد بیان کیتا ہوں، میری وفات تو بعد بھی کئی لوگوں کی چاہت ہوئے گی کہ وہ میرے نال حج کرن، انہیں ہر امتی دے دل دا درد بیان کیتا ہے اس سوال دے اندر۔ آپ خوش ہو گئے، آپ نے فرمایا پہلی گل تے اے وے کہ وہ حج تے اس سواری تے جا سکتی ہے، دے انہوں اجازت، وہ دا شوق تے ویکھنا، وہ دا ذوق تے ویکھنا، تے دوسری گل اے وے کہ انہوں جا کے دس دیں مسئلہ جیڑا بندہ میرے نال حج نہ کر سکے لیکن حج کرنے دی چاہت رکھدا ہوئے، رمضان وچ عمرہ کر لوے، اللہ پاک اس بندے نو میرے نال حج کرنے دے برابر ثواب عطا فرما دے۔ تو میں بات ایک کر رہا سا کتنا شوق سی لوگاں دا، خاوند بیوی دا بحث مباحثہ ہو رہا بھی نبی پاک دے نال حج تے جانا ہے، کتنا عظیم اور خوبصورت منظر سی۔ نبی علیہ السلام ذوالحج دے مہینے دے اندر حرم وچ موجود نے، مکہ پاک وچ موجود نے۔ نبی علیہ السلام نے اس موقع تے یعنی کئی ایک چیزاں بیان ہو سکتی ہیں، قربانی دے مسائل، سیرت ابراہیم، یہ ڈھیر ساریاں چیزاں کئی مرتبہ تسی سن چکے ہو، لیکن نبی علیہ السلام دا اس موقع تے جو پیغام سی وہ ایک خاص پیغام سی۔ کیوں؟ اس لئی کیونکہ یمن تو لوگ آئے ہوئے سن، شام تو لوگ آئے ہوئے سن، دیگر کئی علاقیاں تو، عراق تو، دور دور تو لوگ آئے ہوئے حج بیت اللہ دی سعادت حاصل کرنے واسطے، اور 1 لاکھ تو زیادہ دی تعداد۔ نبی علیہ السلام نے اس موقع دے اوتے مختلف جگہ تے خاص خطبات ارشاد فرمائے۔ ویسے تے نبی علیہ السلام دا چلنا پھرنا اٹھنا بیٹھنا، آپ دا ہر بار گفتگو فرمانا آپ دا ہر خطبہ ہے، آپ دی ہر نصیحت ہے، لیکن کچھ ایسے خطبات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جنہاں دے اندر بڑی خاص اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دین دا مکمل خلاصہ بیان کر دیا۔ ہن نبی علیہ السلام نو اشارے بھی مل چکے سن کہ ہن تہاڈی وفات دا وقت قریب ہے، اذا جاء نصر اللہ والفتح، یہ سورت نازل ہو چکی، اس وچ اشارہ سی کہ ہن فوج در فوج لوگ دین داخل ہو چکے، تہاڈا ہن جڑا مشن سی وہ مشن تسی مکمل کر چکے، تبلیغ دین والا، دین پہنچان والا تہاڈا مشن مکمل ہو چکا۔ نبی علیہ السلام نو اشارے مل چکے، آپ جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یمن وچ روانہ کرن لگے تے دور تک چل دے گئے۔ آپ نے فرمایا معاذ میں تیرے نال دور تک اس وجہ تو آیا، میرا دل کردا ہے میں تیرے نال کوئی گلاں باتاں کر لواں، ہو سکدا ہے دوبارہ جدوں تو مدینے آویں تے تیرا گزر میری قبر تو ہوئے۔ اشارے مل چکے سن۔ اسی طرح نبی علیہ السلام نے اس حج دے موقع تے بھی فرمایا سی خذوا عنی مناسککم، میرے صحابہ میرے کول حج دے طریقے سیکھ لو، ہو سکتا ہے اگلے سال تسی چاہت دے باوجود بھی دولتاں خرچ کر کے بھی تسی میرے نال ملاقات نہ کر سکو، میرے کول نہ سیکھ سکو۔ تو یہ سارے اشارے موجود سن۔ نبی علیہ السلام دی وفات پاک دا وقت قریب ہے اور آپ دا آخری حج لگدا سی، اس لئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا 23 سالہ مشن انہاں خطبات دے اندر بیان کیتا۔ مکمل دین دا خلاصہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان خطبات دے اندر بیان کیتا، جن خطبات نو خطبات حجت الوداع کہندے نے۔ آپ دے آخری حج والے خطبات، یہ 4 جگہ تے نبی علیہ السلام نے خطبے ارشاد فرمائے۔ پہلا خطبہ 7 ذی الحج نو نبی علیہ السلام نے کعبے دے قریب، بیت اللہ دے قریب ارشاد فرمایا۔
دوسرا خطبہ نبی علیہ السلام نے یوم عرفہ مسجد نمرہ دے اندر نبی علیہ السلام نے 9 ذی الحج نو ارشاد فرمایا، اور تیسرا خطبہ نبی علیہ السلام نے یوم النحر یعنی قربانی والے دن 10 ذی الحج نو منا دے اندر ارشاد فرمایا، اور چوتھا خطبہ نبی علیہ السلام نے 12 ذی الحج نو وہ بھی منا دے اندر ارشاد فرمایا۔ یہ 4 خطبات نبی علیہ السلام دے ایسے خطبات نے جنہاں نو خطبات حجت الوداع کہندے نے، اور یہ 4 خطبات نبی علیہ السلام دے مکمل دین دا خلاصہ نے۔ دین دی تکمیل ہو رہی سی اس موقع، نبی علیہ السلام دے مشن دی تکمیل ہو رہی سی اس موقع۔ ان 4 خطبات دی تفصیل احادیث دے اندر موجود ہے، صحیح احادیث دی روشنی اندر۔ کئی ضعیف ساریاں نے، میری ہمیشہ کوشش ہوندی ہے صحیح احادیث دا انتخاب تواڈے تک پہنچاؤں، لیکن وکھرا وکھرا ان تمام خطبات نو میں بیان کراں تو پھر سمجھ نہیں آئے گی بات تانوں کھول کے، اور وقت بھی اس کی اجازت نہیں دے گا۔ مکمل خطبات نو جمع کر کے چند ایک اہم نوٹ میں جمع کیتے نے جو اللہ دی توفیق نال میں تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ انہاں وچوں پہلا جڑا نوٹ ہے نا، جڑا پہلی چیز ہے، جڑا پہلا پیغام ہے، وہ نبی علیہ السلام دے دین، اللہ دے محبوب پیغمبر دے جو اللہ نے نازل کیتا اس دی تکمیل سی، اس نو اللہ نے مکمل کیتا۔ اللہ پاک نے نبی علیہ السلام تے دین نو مکمل فرما دیتا، دین مکمل ہو چکا۔ اس حوالے نال حدیث تے ذرا غور کرو۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیاں دے امام، کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو ایک دن یہودی کہن لگا، اے عمر تہاڈے جڑی کتاب ہے جدا نام قرآن مجید ہے، کلام مجید ہے، اس قرآن کریم دے اندر ایک ایسی آیت موجود ہے، اگر ساڈی کتاب دے اندر اے آیت نازل ہوندی، اے اتنی بڑی آیت ہے، اے اتنی پیاری آیت ہے، اساں اس دن دا یعنی جس دن اے آیت نازل ہوندی اس دن نو اسی اپنے دین دے اندر عید دا دن بنا لیندے، خوشی دا دن بنا لیندے۔ اے اتنی بڑی آیت ہے۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمان لگے کیڑی آیت؟ کہن لگا اے آیت عظیم آیت، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے تہاڈے واسطے تہاڈا دین مکمل کر دیتا اور نعمت دا اتمام کر دیتا، نعمت تمام ہو چکی۔ اللہ پاک نے جڑے دین دے احکام تے مسائل تے فرائض تے حلال تے حرام دے مسئلے سن، اللہ پاک نے جڑے امر تے ناہی دے مسئلے سن وہ آسمان تو نازل کر کے مکمل فرما دیتے، اور تہاڈے دین دا جڑا اج تو بعد نام ہے اس دا نام اسلام ہے، تہاڈا مذہب اسلام، تہاڈا دین اسلام، تہاڈی شریعت اسلام۔ یہودی کہن لگا جے اے آیت ساڈی کتاب وچ نازل ہوندی، جس دن نازل ہوندی اسی اس دن نو عید دا دن بنا لیندے۔ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے مینوں یاد ہے اے کیڑے دن آیت نازل ہوئی سی، او جگہ بھی مینوں یاد ہے کیڑی جگہ تے نازل ہوئی سی، او وقت بھی مینوں یاد ہے کیڑے وقت نازل ہوئی سی۔ جمعہ دا دن سی تے دوپہر دا وقت سی۔ اللہ دے محبوب پیغمبر، نبیاں دے امام، کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے پیغمبر مسجد نمرہ دے اندر خطبہ ارشاد فرما رہے سن۔ ادو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے آیت نازل فرمائی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ لوگو دین مکمل ہو چکا۔ اس آیت دی تفسیر دے اندر مفسرین نے بات لکھی ہے، اس آیت تو بعد اللہ دے پیغمبر تے دین مکمل ہو جان تو بعد ہر نیکی دی بات مکمل ہو چکی، ہر برائی دی وضاحت مکمل ہو چکی، حلال بات بھی مکمل ہو چکی، حرام بات بھی ساریاں جو حرام ہے اس دی بھی تکمیل ہو چکی، جائز ناجائز ارکان دین سارے احکام اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے مکمل ہو چکے۔ لہذا
اس آیت دے نازل ہو جان تو بعد ہن دین دے اندر کسے قسم دی کوئی کمی دی بھی گنجائش نہیں اور دین دے اندر کسے قسم دے کوئی اضافے دی بھی گنجائش نہیں. جڑا بندہ اپنی مرضی دے نال دین دے اندر کمی کرے گا یا اپنی مرضی دے نال دین دے اندر کسے قسم دا کوئی اضافہ کرے گا وہ بندہ بدعت کر رہا ہے اور بدعت گمراہی ہوندی ہے اور گمراہ بندہ بدعت کرن والا بندہ اللہ پاک دی جنت وچ نہیں جا سکدا. اللہ پاک ایسے بندے نو جہنم دے اندر داخل کرے گا. جڑا بندہ دین دے اندر کمی کرے گا یا اضافہ کرے گا وہ بندہ اللہ پاک دی جنت دے اندر نہیں جا سکدا. اور جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے جڑا دین نازل کیتا ہے اس دین نو اختیار کرے گا وہ بندہ دنیا تے بھی چلدا پھردا اللہ دی جنت دا مہمان ہوئے گا. اس حوالے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنو بات مزید واضح ہو جاندی ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا آ کے عرض کیتی اللہ دے پیغمبر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں کوئی انج دا مسئلہ دسو اس مسئلے تے میں عمل کراں انج دی کوئی نصیحت کرو اس نصیحت تے میں عمل کراں اللہ پاک مینوں اپنی جنت دے قریب کر دے وے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہوں نمازاں دسیاں اللہ دے پیغمبر نے انہوں زکات دسی آپ نے انہوں حج تے روزے دے مسئلے دسے. نبی علیہ السلام کو اے مسئلے سن کے اللہ دے پیغمبر دا صحابی واپسی جان لگا تے اللہ دے پیغمبر نو واپسی جان دے ہویا ایک گزارش تے درخواست کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لا ازید علی ھذا ولا انقص. اللہ دے محبوب پیغمبر جو کوئی تساں مینوں دس دیتا ہے دین دی جڑی بات تساں مینوں سمجھا دیتی ہے میں وعدہ کرنا نہ میں دے وچ اضافہ کراں گا نہ میں دے وچ کسے قسم دی کوئی کمی کراں گا. دین دے اندر کوئی اضافہ بھی نہیں کرنا تے دین دے اندر میں کسے قسم دی کوئی کمی نہیں کرنی. نبی پاک دے صحابہ عرض کردے نے اللہ دے محبوب پیغمبر دے صحابی اے بات کر کے روانہ ہویا ہے. نبی پاک نے فرمایا او میرے صحابہ کرام دی جماعت تساں اللہ دی زمین تے اپنی اکھاں دے نال چلدا پھردا جنتی ویکھنا ہوے میرے صحابہ اس بندے ول ویکھ لو جڑا بندہ اپنا عقیدہ بنا کے جا رہا ہے جڑا بندہ اپنی سوچ بنا کے جا رہا ہے دین وچ نہ اضافہ کراں گا نہ دین دے اندر کسے قسم دی کوئی کمی کراں گا میرے صحابہ اے بندہ اللہ دی زمین دے اوتے چلدا پھردا اللہ دی جنت دا مہمان ہے. اضافہ بھی نہیں کمی بھی نہیں. یہ شروع دیاں باتاں نے انہاں نوں سمجھنا پے گا. تسی پسند فرماؤ تو پھر بھی سننیاں پین گیاں نہ فرماؤ پسند تے پھر بھی سننیاں پین گیاں. میری ہمیشہ کوشش ہوتی ہے میں اپنے جمعے دے دو جز بناواں. ایک جز اصلاح عقیدہ اور دوسرا جز اصلاح معاشرہ. معاشرے دی تانوں ساری اصلاح دیاں باتاں دس دئیے عقیدے دی اصلاح نہ ہوئے تے ککھ دا فائدہ نہیں. جے معاشرے دی اصلاح سکھنی ہے تے جاؤ تسی لندن چلے جاؤ باہر دے ممالک چلے جاؤ جاپان چلے جاؤ ساڈے نالوں بہتا سونا معاشرہ انہاں کول موجود ہے. عقیدہ نہیں تے کسے کھاتے دے نہیں. سب تو پہلے عقیدہ ہے. عقیدہ کیا ہے؟ دین مکمل ہو چکا بھائی دین کامل ہو چکا. کسے ملہ نو اس دین دے اندر اضافے دی کوئی اجازت نہیں. کوئی ملہ آکھے بھی یہ دین اس طرح ہوگا اس طرح یہ ثواب یہ نیکی یہ گناہ یہ اجر یہ اس طرح ادو دلیل قرآن حدیثی جو دینی پے گی. اگر وہ قرآن حدیث دی دلیل نہیں رکھدا اس ملہ دی بات نو رد کر دیتا جائے گا. میں اپنی طرفوں نہیں کہہ رہا حدیث صحیح بخاری اج موجود ہے. حدیث دی راوی ماں جی اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی میری اور تواڈی ماں اما جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من احدث فی امرنا لوگو جڑا بندہ ساڈے بارے کسے قسم دی کوئی ایسی بات بیان کرے کوئی ایسی بات کرے ھذا
मा लैसा मिनहु जेड़ी गल असां कीती नहीं वो आखे ये भी नेकी होंदी है, ये भी सवाब होंदा है, ये भी चंगा काम होंदा है, ते असां वो चंगा काम दसिया नहीं, वो नेकी दी वजाहत असां कीती नहीं, वो सवाब दा काम असां बयान कीता नहीं। अपनी तरफों बयान करें ये भी सवाब है, ये भी चंगा काम है, ये भी चंगा काम है। नबी पाक ने फरमाया असां ओदे बारे कोई वजाहत कीती नहीं। ते सुनो लोगो, जितना मर्जी अच्छा ते चंगा काम क्यों ना होवे, फहुआ रद्दुन फहुआ रद्दुन, वो जितना मर्जी चंगा क्यों ना होवे, साडे नज़दीक वो मरदूद चीज़ है, साडे नज़दीक वो रद्द हुई कीती हुई चीज़ है। और नबी अलैहिस्सलाम दी एक और हदीस से सुनो लोगो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा जान बुझ के मेरे बारे कोई ऐसी बात करे जेड़ी बात मैं कीती नहीं, फल यक़अदहु, उस बंदे नू चाहिए कि वो अपना ठिकाना जहन्नम समझे, वो बंदा अल्लाह दी जन्नत दाखिल नहीं होएगा। लोगों नेकी ओ होएगी जिस चीज नू नेकी अल्लाह दे पैगंबर आखणगे, गुनाह ओ होएगा जिन्हों गुनाह अल्लाह दे पैगंबर आखणगे, हलाल ओ होएगा जिहड़ी चीज दे हलाल होण दी वजाहत अल्लाह दे नबी करनगे, हराम ओ होएगा जिहड़ी चीज दे हराम होण दी वजाहत अल्लाह दे नबी करनगे। मुल्लां दी कीती हुई चीज हलाल नहीं हो सकदी, मौलवी ते मुल्लां दी कीती हुई शै हराम नहीं हो सकदी, मुल्लां दी अपनी सोच दीन नहीं बन सकदी, मौलवी दी अपनी सोच दीन नहीं बन सकती। बल्कि मैं अल्लाह दा कुरान तुहाडे सामने तिलावत करां लोगो। अल्लाह पाक ने अपनी पाक किताब दे अंदर काफरां नू जवाब दिता, जदों काफरां ने नबी पाक दे बारे बात फैला दी, कहन लगे काफिर इहदे ते कोई कुरान नाज़िल नहीं होंदा, इहदे ते कोई दीन नाज़िल नहीं होंदा, इहदे ते किसी किस्म दी कोई शरीयत नाज़िल नहीं होंदी, ये अपनी तरफों गल्लां बना लैंदा है, ये अपनी तरफों दीन बना लैंदा है, ये अपनी तरफों ऐतां बना लैंदा है, ते ये आंदा है अल्लाह दियां ऐतां ते अल्लाह दा दीन ते अल्लाह दी शरीयत है। अल्लाह पाक ने उन्हां लोगां दा जवाब दिता। कुरान करीम है, सूरत दा नाम सूरतुल हाका है। अल्लाह पाक ने इस आयत दे अंदर आयत नंबर 44 है, अल्लाह पाक ने इस चीज की वजाहत फरमाई। अल्लाह फरमांदा है वलौ तकव्वला अलैना बाज़ल अकावील, अगर साडा नबी साडी तरफ ओ बात मनसूब कर देंदा जेड़ी बात असां कीती नहीं, साडा नबी अपनी तरफों गल्लां बना के कहंदा कि ये गल भी अल्लाह दी गल है, ये गल भी दीन दी बात है, ये बात भी शरीयत दी बात है। अल्लाह फरमांदा फिर सुनो लोगो, ला अखज़ना मिनहु बिल यमीन, असां सज्जे हाथ तो अपने पैगंबर नू पकड़ लेना सी, असां रोक देना सी। जेड़ी गल असां कीती नहीं अपनी मर्जी नाल उस गल नू शरीयत क्यों कह रहे हैं, अपनी मर्जी नाल उस गल नू साडी बात क्यों कह रहे हैं, अपनी मर्जी नाल उस बात नू शरीयत ते दीन क्यों कह रहे हैं। अल्लाह फरमांदा इत्थे ही रोक नहीं सी जाना, सुम्मा लक़ताना मिनहुल वतीन, सुम्मा लक़ताना मिनहुल वतीन, अगर साडा नबी साडा रसूल अपनी मर्जी नाल शरीयत दे मसले घड़ के साडी तरफ मनसूब कर देंदा, असां हाथ तो पकड़ के रोक भी लेना सी ते असां शाह रग भी कट देनी सी, यानी असां मौत दे देनी सी। असां अपने नबी नू ऐसी कोई बात नहीं सी करन देनी। ये साडे नबी दी सच्चाई दी दलील है। फमा मिनकुम मिन अहदिन अनहु हाजिजीन, ते तुहाडे विचों कोई बंदा भी साडे नबी साडी पकड़ तो साडे नबी नू बचा ना सकदा। साडे नबी दी सच्चाई दी दलील है, साडा नबी जदों भी बोलदा है साडी मर्जी नाल बोलदा है, साडी इजाजत नाल बोलदा है, जिवें असीं नाज़िल करने आ कुरान साडा नबी उंज बोलदा है। साडे नबी ने इस दीन दे अंदर इस शरीयत दे अंदर कदी किसी किस्म दी कोई अपनी मर्जी नहीं कीती। मैं तुहाडे कोलों पुछना चाहना, अल्लाह नबी दे बारे फरमावे जे नबी साडा शरीयत च अपनी मर्जी करदा, असां अपने नबी ते पैगंबर नू भी रोक देना सी ते असां ओदी शह रग कट देनी सी ते किसी ओनू बचा नहीं सी सकना। अज कोई मुल्ला अपनी बात नू अल्लाह दी तरफ मनसूब करे ते अल्लाह दे सोने रसूल दी तरफ मनसूब करे, भला कि कोई मोमिन ओदी बात ते किवें यकीन करेगा। अल्लाह आंदा साडा नबी कुरान है भाई, कुरान खुद पढ़ो, कुरान तर्जमा पढ़िया करो। सूरत दा नाम सूरतुल हाका, 29 सिपारा आयत नंबर 43 44 45 46 ये 3 आयतां पढ़ो और इन्हां दा तर्जमा पढ़ो। अल्लाह ने काफरां नू दस्या तुसीं आंदे हो मेरा नबी अपनी तरफों मसले घड़दा है, झूठ बोलदे हो। मेरे नबी ने जिंदगी च कोई गल अपनी तरफों कीती नहीं।
کبھی نہیں کیتی تے ملا اپنی طرفوں آکھے گل اے بھی شریعت ہوندی ہے اے بھی دین ہوندا ہے انج بھی ہوندا ہے انج بھی کون آکھے اسلام آکھے دو عیداں ملا آکھے عیداں دی بھی وڈی عید ہزاروں عیدیں نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول واہ ملا تیری اپنی مرضی ہے تیرا اپنا دین اور تیری اپنی شریعت ہے میں پھر گزارش کرانگا لوگوں اپنے عقیدے دی اصلاح کرو عقیدہ کیا ہے اے ذوالحجہ دے مہینے دا پیغام کیا ہے قربانی تو پہلے اپنا عقیدہ ٹھیک کرو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک نے شریعت دین نو مکمل کر دیتا ہے اے دے اندر کسے قسم دی کوئی کمی دی گنجائش بھی نہیں اے دے اندر کسے قسم دے کوئی اضافے دی بھی گنجائش نہیں اور اگلی بات سنو قرآن سورت دا نام سورہ تحریم آیت نمبر 1 پہلی آیت اللہ پاک نے اپنے نبی نو مخاطب کی تھا کیا فرمایا اللہ فرماتا ہے یا ایوہ النبی آؤ میرا سونا نبی پڑھو ترجمہ کوئی بریلوی لکھے تھے پھر بھی پڑھو کوئی دیوبندی لکھے خود پڑھو ترجمہ خود پڑھو ترجمہ اپنے گھر رچ قرآن کھولو اور اس مسئلے نو سمجھو یا ایوہ النبی اے میارے پیارے نبی او میرے سونے نبی او میرے لاڈلے پیغمبر او میرے سونے پیغمبر لیما تحرم ما احل اللہ جیڑی شے میں تواڈے واسطے حلال کیتی ہے جیڑی شے میں تواڈے واسطے حلال کیتی ہے او شے تساں اپنے واسطے حرام کیوں کیتی ہے تسی کیوں کیتی اللہ نبی نو کہہ رہا ہے کیڑی شے بھلا صحیح بخاری وچ حدیث موجود ہے نبی علیہ السلام شہد استعمال کر کے آئے شہد تے آپ دیاں بیویاں نے کسے ہور شہد دا نام لے کے آکھیا میں نبی پاک فلانی شے استعمال کر کے آئے خوشبو آ رہی سی منہ وچوں نبی علیہ السلام نے فرمایا میں تے زینب دے گھروں شہد پی کے آیا سا لہذا آج تو بعد میں شہد استعمال نہیں کراں گا شہد حلال ہے نبی علیہ السلام نے اتنی کو بات کی تھی اللہ نے قرآن نازل کیتا میرا نبی اساں شہد حلال کیتا ہے تساں آکھیا میں آج تو بعد شہد حرام نہیں کراں گا کیوں انج کیتا جے کیوں انج کیتا جے تب تغی مرضات ازواجی کا میرا نبی اپنیاں بیویاں دی من کے اپنیاں بیویاں دے گل دی وجہ تو اپنیاں بیویاں دی بات دی وجہ تو کسے دی وجہ تو تسی کسے چیز حلال نو اپنے لئی حرام کیوں کیتا ہے تسی کیوں کیتا ہے جدوں اللہ اپنے نبی نو آکھے بے تساں حلال چیز نو حرام کیوں کیتا ہے پابندی لا دے وے میں دسو کوئی ملا پھر کسے حلال چیز نو حرام کرے حرام چیز نو حلال کرے اس کی اجازت کس طرح دے گا اللہ مولوی دا کلپ سنیا ملہ دا عقیدہ وہ کہندا ہے اے جڑی مجھ نا بھینس اے مجھ اے ساڈے امام نے آ کے حلال کی تھی ساڈے امام نے آ کے حلال کی مولوی دا کلپ موجود ملہ دھڑلے نال کہہ رہا نماز دے سارے مسائل مکمل ساڈے امام نے آ کے کروائے اے کی کہنا چاہتا ہے بدبخت نبی پاک نعوذ باللہ نماز نامکمل چھوڑ کے گئے آپ دے صحابہ مکمل نماز ادا کرتے رہے انہاں دے امام نے آ کے اس نماز نو مکمل کیتا نمازاں بھی پڑھے کلمے بھی رسول اللہ دے پڑھے اور عقیدہ بھی ایسا رکھے لوگوں ایسے عقیدے نال ساڈا کوئی تعلق نہیں ساڈے تک نبی پاک او دین چھوڑ کے گئے جڑے دین دا ہر حلال دا مسئلہ حرام دا معاملہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم وضاحت دے نال فرما کے گئے آپ نے فرمایا لوگوں میں ایسا دین چھوڑ کے جا رہا ہوں لیلوہا کا نہاریہا میرے صحابہ میں تواڈے تک ایسا دین چھوڑ کے جا رہا ہوں جیدیاں راتاں بھی دناں وا کو روشن نے جیدیاں راتاں بھی دناں وا کو روشن نے میں دسو نبی پاک دی رات دے مسائل ساڑھے تک دن نہ کو روزے روشن دی طرح واضح ہیں یا نہیں بولو نبی علیہ السلام میں حدیث تم سنانا نبی علیہ السلام رات دے وقت آرام فرما رہے آرام فرما کے نبی پاک نے کروٹ تبدیل فرمائی کروٹ تبدیل فرماندے ہویا نبی پاک نے ایک دعا پڑھی او دعا بھی نبی پاک دی رات والا عمل بھی ساڑھے تک پہنچے ہے او دعا بھی دین دے اندر محفوظ ہے تے ایڈی وڈی کل خانی نبی پاک نے کروائی آپ صلی اللہ علیہ وسلم نے ختم پڑھوائے تے انہا کچھ کروایا او کیوں محفوظ نہیں او کیوں محفوظ نہیں دین آکے 10 محرم نو روزہ رکھنا ہے ملا آکے نا چوری بناؤ چوری علی عید پتہ نہیں تو ہاں مشہور ہے کہ نہیں چوری بناؤ چوری بنا کے لے جاؤ قبرہ تے جا کے ونڈو شیواں ونڈو
اوتے دھمال لاؤ تے اوتے میلے پاؤ. نبی پاک فرمان روزہ رکھنا اے آکے نا میلے لانے نے تے چوریاں مننیاں نے. میں دسو ملہ دی مننی ہے یا رسول اللہ دی مننی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. ملہ کا دین اور ہے, رسول اللہ کا دین اور. مولوی مسئلہ کر دینے اے مسئلے بھائی انہاں دیاں فقہ وچ لکھے ہوئے نے. آندے نے ایک بندے کو استطاعت کوئی نہیں سی, مسئلہ پوچھا گیا اس بندے کو استطاعت کوئی نہیں, پیسے کوئی نہیں. انہیں ادھروں ادھروں کوشش کر کے پیسے کٹھے کیتے, غریب آدمی نے پیسے کٹھے کر کے جانور لیا. جانور گم ہو گیا, نس گیا, چوری ہو گیا یا کوئی اور طریقہ, یا مر پیا. قربانی تو پہلے مر گیا, ہن وہ کی کرے؟ ملا نے جواب دیتا او دے تے جو قربانی کرنا لازمی ہو گیا. کیوں بھئی؟ آندنے اوقات جو نہیں سی پنگا لیا کیوں نے, لہذا ہون فرض ہو گئی تو قربانی لازمی کرے گا. اچھا ایک اور بندہ جڑے بندے کو پیسہ وافر ہے, مال کافی سارا ہے, دولت واہ ساری ہے, وہ بندہ او دا جانور گم ہو گیا یا فوت ہو گیا یا کوئی اور طریقہ ہویا, چوری ہو گیا, وہ کی کرے؟ آندنے انہوں قربانی کرنے دی کوئی ضرورت نہیں, او دی قربانی ہو چکی. اے فقہ ہے, جے اے فقہ ہے تے توبہ ہے ساڈی اس فقہ تے کوئی تعلق. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تذبحوا الا مسنہ. آپ نے فرمایا دوندے جانور تو علاوہ جانور ذبح. بولو. مولوی نے آکھیا نا سال دا ہوئے تے ذبح کر لو, فلانا جانور 2 سال دا ہو جائے تے ذبح کر لو, فلانا جانور 5 سال دا ہو جائے تے ذبح کر لو, فلانا جانور اتنے سال دا ہو جائے ذبح کر لو. ملا نو اس شریعت دے اندر اپنی عقل دے گھوڑے دوڑا کے, اپنی عقل استعمال کر کے وعدے گھاٹے کرنے دی کس اجازت دیتی ہے؟ حالانکہ نبی پاک نے جڑا ذوالحج دے موقع تے پیغام دیتا قربانی کرن تو پہلے لوگاں نو, وہ کیا پیغام سی؟ اور قربانیاں کرن والے ہو تے حج کرن والے ہو, سنو پیغام الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. مطلب دین وچ وعدے گھاٹے کردے پھرو, دین اج تہاڈے اوتے مکمل ہو چکا ہے. حق دا ہر مسئلہ واضح ہو چکا ہے اور باطل دا بھی ہر مسئلہ واضح ہو چکا ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ اور میرے امتیوں, میں قیامت والے دن حوض کوثر تے تہاڈا انتظار کرانگا, حوض کوثر تے انتظار کرانگا, کیونکہ محشر دا میدان انتہائی مشکل میدان ہوئے گا. محشر دے میدان وچ لوگ بے لباس اٹھائے جان گے, پیریں جو جتیاں نہیں ہونگیاں, جسم تے لباس نہیں ہوئے گا, آسمان دا سورج سر تے آ چکا ہوئے گا, حساب کتاب جڑا دن پہلے ہی 50,000 سال دا ہوئے گا. میرے بندے, میرے امتی, میرے صحابی, اللہ دے پیارے بندے جنہ نیکیاں کیتیاں سن, جنہ چنگائیاں کیتیاں سن, حساب کتاب دے دیاں پسینے چھٹ جان گے تے اے پیاسے ہون گے. آپ نے فرمایا میرے امتیو میں تہاڈا انتظار کرانگا حوض کوثر تے, تسی آیا جائیں میں حوض کوثر تے بیٹھا ہوانگا تے جنوں حوض کوثر تو میں پانی پلا دیتا, جنہیں حوض کوثر تو پانی پی لیا, وہ ایسا پانی ہوئے گا, وہ ایسا آب ہوئے گا, وہ ایسا پیارا منظر ہوئے گا. نبی پاک نے فرمایا جنہیں ایک واری پانی پی لیا, جنہیں ایک واری پانی پی لیا, پیاس ہی نہیں لگے گی پورے حشر دے اندر. وہ گرمی دی شدت دا کچھ بگاڑ نہیں سکے گی, سورج دی تپش نو کوئی تکلیف نہیں دے سکے گی, اندر بھی ٹھنڈا تے اوپر تو بھی ٹھنڈا, بندے نو ٹھنڈا کی ٹھنڈک مل جائے گی, سکون ہی سکون مل جائے گا. نبی پاک نے فرمایا میرے صحابہ لیکن کچھ لوگ ایسے آن گے انہاں نو میں پہچان رہا ہوں گا سامنے, اے ہے تے میرے امتی نے, اے ہے تے میرے یار نے, اے ہے تے میرے تے ایمان لے کے آن والے نے, اے ہے تے مینوں منن والے نے, ہے تے میرا کلمہ پڑھن والے نے. نبی پاک نے فرمایا لیکن انہاں دے درمیان تے میرے درمیان ایک دیوار کھڑی کر دیتی جائے گی. میں پوچھاں گا انہاں دے درمیان تے میرے درمیان دیوار کھڑی کیوں کر دیتی گئی ہے, آخر دی وجہ کیا ہے؟ اس وقت جواب آئے گا انکا لا تدری, انکا لا تدری ما بدلو بعدکا. اے میرا نبی تسی جان دے نہیں, تانوں پتہ ہی نہیں تہاڈی وفات تو بعد, تہاڈے دنیا تو اس جگہ تے آ جان تو بعد انہاں دین دے اندر اپنیاں من مرضیاں کیتیاں سن, انہاں دین دے اندر تبدیلیاں کیتیاں سن. اے تے آندے نے نبی پاک سارا کچھ جان دے پے نے. اللہ دے فرماندا ہے انکا لا تدری من ما بدلو بعد ذالک. اے میرا نبی
تسی جان دے ہی نہیں تہاڈے تو بعد کی کردے رہے اس لیے نبی پاک پوچھن گے نا بھی میرے امتی سن دیوار کیوں ہوئی ہے جے نبی پاک نو پتہ ہوندا تے نبی پاک پوچھ دے ہی نا اے آندے نا جی نا پیران دی بلی بھی غیب جان دی ہے کاں بھی دس دیندا ہے کاں بھی دس دیندا کنے مہمان آندے پے نے جے اے عقیدہ ہے تے پھر قربانی دا کوئی فائدہ نہیں جے کاں علم غیب جان دین کر کر کے کاں کر کے کراں کر کے مہماناں دی خبر دیندا ہے جے اے عقیدہ تے کوئی فائدہ نہیں قربانی دا علم غیب صرف کون جاندا ہے اللہ اللہ تو علاوہ کوئی علم غیب نہیں جاندا اپنا عقیدہ ٹھیک کرو انک لا تدری میرا نبی تسی نہیں جان دے ما بدلو بعدا کا تہاڈے تو بعد انہاں دین وچ تبدیلیاں کر دتیاں سن اے وی شریعت تے اے وی دین تے اے وی جیڑا دین تے شریعت تساں دسیا نہیں سی انہاں اپنی طرفوں بنا لیا سی نبی پاک نے فرمایا میں اس وقت آکھاں گا سوہکن دور کر دیو انہاں نو دور کر دیو انہاں نو میرے قریب انہاں نو لے کے نہیں آنا کیونکہ نبی پاک پتھر کھا کے جڑا دین ساڑے تک پہنچا کے گئے نبی پاک تکلیفاں اٹھا کے جڑا دین ساڑے تک پہنچا کے گئے اس دین دے اندر اپنیاں من مرضیاں اس دین دے اندر اپنیاں تبدیلیاں نہیں لوگو فیصلہ پہلا مسئلہ سمجھو اور اپنا عقیدہ ٹھیک کرو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم قربانی تو پہلے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ذی الحج دے مہینے دے اندر اپنی امت دے لوگاں تک کیا خاص پیغام دے کے گئے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا حق او ہوئے گا جیڑی چیز نو حق اللہ دے پیغمبر آکھن گے باطل او ہوئے گا جنو باطل اللہ دے پیغمبر آکھن گے سنت نبی پاک دی ہوئے گی تو پھر اللہ دی جنت ملے گی طریقہ میرے نبی دا ہوئے گا تو پھر اللہ دی جنت ملے گی میں فرقہ واریت دی بات نہیں کردہ میں تونوں آکھاں اہل حدیثاں والا طریقہ ہوئے گا تے پھر تواڈی قربانی قبول ہوئے گی تے تسی کدی بھی نہ منو میں تونوں آکھاں وہابیاں والا طریقہ ہوئے گا پھر تواڈی قربانی قبول ہوئے گی تسی کدی بھی نہ منو میں اپنے مسلک دے کسے مولوی تے مفتی دا نام لے کے تے علامہ دا نام لے کے آکھاں او دا طریقہ ہوئے گا تے پھر قربانی قبول ہوئے گی تسی کدی بھی نہ منو جے میں تانوں آکھاں سونے نبی پاک دا طریقہ ہوئے گا جڑے نبی دا کلمہ پڑھنے ہاں جڑے نبی دی اتباع کرنے ہاں جڑا نبی نبیاں دا وی امام جڑا نبی نبیاں دا وی سردار جڑا نبی اللہ تو بعد اللہ دی ساری مخلوق سب تو اونچی شان تے عظمت والا ہے اس پیغمبر دا طریقہ ہوئے گا تو پھر نیکی قبول ہوئے گی پھر تانوں مننا پائے گا کیونکہ کلمہ جو اس پیغمبر دا پڑھ دے ہو اوے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے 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 سارے نبیاں دا خاتم بنا چھوڑے ہے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان اوے من مدنی نو جج جے تو ہے مسلمان اوے پڑھ کوئی ملا جج نہیں کوئی مولوی جج نہیں اللہ نے جج بنایا ہے حق تے باطل دا تے سونے پیغمبر نو بنایا ہے اوے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان اوے من مدنی نو جج جے تو ہے مسلمان اوے من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اوے کدی یاراں چ بہ کے کدی غاراں چ بہ کے تیری خیر او منگے سب دکھ درد سہ کے اوے کدی یاراں چ بہ کے کدی غاراں چ بہ کے او تیری خیر او منگے سب دکھ درد سہ کے او تیری خیر او منگے سب دکھ درد سہ کے او تیری خیر او منگے سب دکھ درد سہ کے تے تو اس دی ہی سنت نو بھولا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے سارے نبیاں دا خاتم بنا چھوڑے
اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا لوگو اللہ دے محبوب پیغمبر دے دین مکمل ہو چکا اپنا عقیدہ ٹھیک کرو کہ دین مکمل ہے نہ دے کمی دی گنجائش ہے اور نہ دے اندر کسی قسم دے اضافے دی گنجائش ہے نیکی وہ ہوئے گی جدی طریقے دی رہنمائی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کرنگے اور دوسرا پیغام اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قربانی دے موقع تے خطبہ ارشاد فرمایا اور خطبہ ارشاد فرمان لگے نبی پاک نے کیا فرمایا یا ایوہ الناس لوگو میں نے ایک سوال دا جواب دیو جی اللہ دے پیغمبر کیڑا سوال ہے نبی پاک نے فرمایا ایو یوم ھذا اے میرے صحابہ او میرے امتیو او میرے صحابہ دی جماعت ایو یوم ھذا اے اج دا دن کتنا عظیم دن ہے صحابہ کرام عرض کرن لگے نبی علیہ السلام نو یوم حرام اللہ دے نبی اج دا دن بڑی عزت والا دن ہے اج دا دن بڑی حرمت والا دن ہے نبی پاک نے دوسرا سوال کیتا آپ نے فرمایا ایو بالا دن ھذا اے میرے صحابہ اے جڑا شہر ہے جس شہر دے اندر تسی موجود ہو جڑے شہر دے اندر اسی موجود ہاں اے شہر دے بارے تہاڈا کیا خیال ہے نبی پاک دے صحابہ عرض کرن لگے اللہ دے محبوب پیغمبر بلد حرام اے جڑا شہر ہے حرمت والا شہر ہے اللہ دے نبی اے جڑا شہر ہے اے تے بڑی عزت والی جگہ ہے عزت والا مقام ہے عزت والا شہر ہے تیسرا سوال نبی پاک نے کیتا آپ نے فرمایا میرے صحابہ ایو شہر ھذا میرے صحابہ اس مہینے دے بارے تہاڈا کیا خیال ہے جڑا مہینہ ہن گزر رہا ہے یعنی ذوالحج دا مہینہ اے دے بارے تہاڈا کیا خیال ہے صحابہ کرام عرض کرن لگے اللہ دے نبی جویں اج دا دن بڑی عزت تے حرمت والا دن ہے جویں اے جگہ بڑی عزت تے حرمت والی جگہ ہے اللہ دے نبی اوویں یو مہینہ بھی حرمت والا تے عزت والا مہینہ ہے اللہ دے نزدیک دی بڑی شان تے قدر ہے نبی پاک نے فرمایا فَإِنَّا او میرے صحابہ کرام دی جماعت اج تو بعد تہاڈا مال بھی تے تہاڈی جان بھی تے تہاڈی عزت بھی علیکم حرام جویں اج دا دن حرمت والا تے عزت والا ہے جویں اے جگہ حرمت والی تے عزت والی ہے یعنی بیت اللہ اور جویں میرے صحابہ اے ذوالحج دا مہینہ حرمت والا تے عزت والا مہینہ ہے ایویں کسے مومن دی جان بھی حرمت والی ہے تے عزت والی ہے اسی طرح کسے مومن دا مال بھی حرمت والا ہے تے عزت والا ہے اسی طرح کسے مومن دی عزت بھی حرمت والی ہے تے عزت والی ہے جویں اس دن دی توہین کرنا حرام ہے جویں اس جگہ دی یعنی بیت اللہ دی توہین کرنا حرام ہے جویں اس مہینے دی توہین کرنا حرام ہے اویں مسلمان دی جان نو قتل کرنا تے مسلمان دا خون بہانا بھی حرام ہے اسی طرح مسلمان دا مال لٹنا تے او دے مال نو نقصان دینا بھی حرام ہے اسی طرح کسے مسلمان دی عزت نو نقصان دینا تے او دی عزت نو خراب کرنا بھی حرام ہے او میرے صحابہ کا حرمت یومکم ھذا فی شہرکم ھذا فاعادها مرارا نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے بات جدو اللہ دے نبی نے کیتی ہے تے بار بار اللہ دے نبی مومن دی عزت مومن دی جان تے مومن دے مال دے بارے فرما رہے سن میرے صحابہ یاد رکھیا جے کوئی یمن تو آن والا ہے کوئی شام تو آن والا ہے کوئی عراق تو آن والا ہے کوئی بغداد تو آن والا ہے کوئی مدینے تو آن والا ہے کوئی دمشق تو آن والا ہے جتوں
جتھوں دے بھی لوگ جڑی جڑی برادری دے نال تعلق رکھ دے ہو، کوئی مہاجر ہے یا انصاری ہے، کوئی قریشی ہے یا ہاشمی ہے، کوئی اموی ہے یا کوئی بھی خاندان دے نال تعلق رکھن والا ہے، کوئی عربی ہے یا اجمی ہے، میرے نبی نے یا ایھا الناس دا جملہ بولیا، یعنی کوئی بھی انسان ہوئے جس نو انسان کہندے نے، جڑا جڑا بندہ انسان ہے تے پھر کلمہ پڑھے تے مومن بنے تے ایماندار بنے، اس بندے دے واسطے ایک مومن دا خون بھی حرام ہے، دوسرے مومن دی عزت بھی حرام ہے تے مومن دا مال بھی حرام ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے اس چیز دی حرمت بیان کر دیتی، اور اللہ پاک نے قرآن کریم دے اندر مومن دے قتل دی مذمت کس طرح کی تھی۔ اللہ فرماتا ہے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ۔ یاد رکھو لوگو، جڑا جڑا بندہ جان بوجھ کے کسے مومن نو قتل کرے گا، جڑا جڑا بندہ جان بوجھ کے کسے مومن دا خون بہائے گا، جڑا جڑا بندہ جان بوجھ کے کسے مسلمان نو قتل کرے گا یا قتل کروائے گا، فجزاؤہ جہنم، جہنم دا ٹھکانہ ہوئے گا۔ کتنے دنوں واسطے؟ 10 دنوں واسطے، 10 سال واسطے نہیں لوگوں، ایک محدود وقت یا محدود مدت واسطے نہیں لوگوں۔ اللہ فرماتا ہے خالدن فیہا، خالدن فیہا، ہمیشہ ہمیشہ دا ٹھکانہ جہنم ہوئے گا، ہمیشہ ہمیشہ جہنم دا بالن بن جائے گا، ہمیشہ ہمیشہ جہنم دے اندر سڑے گا۔ اے تے او سزا ہے جڑی آخرت دے اندر ملنی ہے۔ اللہ فرماتا ہے وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ، دنیا دے اندر بھی اللہ دی رحمتوں بندہ معروم ہو جاندہ ہے، دنیا دے اندر بھی اللہ دے کرم تو تے اللہ دے فضل تے اللہ دی برکتوں بندہ معروم ہو جاندہ ہے، دنیا چ بھی اللہ دے نال ناراض ہوندہ ہے تے آخرت دے اندر بھی اللہ دے تے نال ناراض ہوندہ ہے، اور اس بندے دے اوتے اللہ پاک دیاں لعنتاں وستیاں رہندیاں نے، اور اس بندے واسطے دردناک عذاب بھی تیار ہے۔ کیڑے بندے واسطے؟ جڑا بندہ کسے مسلمان دا قتل کرے، جڑا بندہ کسے مومن دا قتل کرے۔ تسی آپ غور کرو، ساڈے جلال آباد دے اندر جتنے بھی اج تک قتل ہوئے، ساڈے ارد گرد اس علاقے دے اندر جتنے بھی اج تک قتل ہوئے، کیا کسے ہندو نے کسے مسلمان نو قتل کیتا ہے؟ نہیں لوگو۔ کیا کسے عیسائی نے کسے مسلمان نو قتل کیتا ہے؟ نہیں لوگو۔ کیا کسے یہودی نے کسے مسلمان نو قتل کیتا ہے؟ نہیں لوگو۔ چند ٹکیاں دی خاطر، چوری ڈکیتی دی خاطر، عزت دی خاطر، مال دی خاطر مسلمان نو قتل کر رہے ہیں، مومن نو قتل کر رہے ہیں۔ اللہ دے نبی فرما جان لوگو، جویں اج دا دن حرمت والا ہے، جویں اے جگہ حرمت والی ہے، اور جویں اے مہینہ حرمت والا ہے، اسی طرح ایک مومن تے مسلمان دا خون بھی عزت والا تے حرمت والا ہے۔ جیڑا بندہ کسی نے قتل کرے گا، قرآن دا فیصلہ، قرآن کریم دا فیصلہ، جائیداد دی خاطر بھرا نو قتل کر رہا ہے، اور وہ سمجھدا میں جنت جاواں گا کیویں؟ جیڑے قبلہ تے بیت اللہ وال تسی لتاں کرنا گوارا نہیں کردے، پیر کرنا گوارا نہیں کردے۔ بچہ تھوڑا ادھر پیر کر کے سو جائے تسی ہن روک دیو، ٹوک دیو، غصے ہوندے ہو۔ جیڑے کعبہ تے بیت اللہ وال منہ کر کے تھکنا، اللہ دے محبوب پیغمبر نے منع فرما دیتا۔ جیڑا بندہ کعبے وال، ایک امام دے بارے آندا بھی وہ کعبے والوں نے منہ کر کے تھکیا، آپ نے فرمایا دے بدبخت دے پیچھے نماز نہ پڑھیا جائے۔ انہیں کعبے دی عزت نہیں کی تھی، کعبے دی عزت نہیں کی تھی، بیت اللہ دی انہیں عزت نہیں کی تھی۔ اور اے جڑا مہینہ ذوالحج، تو انہوں پتہ ہے 4 مہینے حرمت والے نے، 12 مہینے جو 4 مہینے خاص نے، 3 مہینے کٹھے، ذوالقعدہ، ذوالحج اور محرم اور 1 رجب، اے 4 مہینے حرمت والے مہینے۔ انہاں 4 مہینے جنگ جائز نہیں، انہاں 4 مہینے دا احترام تے کافر بھی کر دے سن۔ تسی پڑھو تاریخ نو، انہاں 4 مہینے دے اندر پورے عرب کوئی ڈکیتی، کوئی چوری نہیں سی ہوندی۔ کسی نے سفر کرنا ہوندا سی تے انہاں 4 مہینے سفر کردے سن، وہ مردہ مر سکدا ہے، کسے بھی کوئی چوری نہیں کرے گا، ڈکیتی نہیں کرے گا، کیونکہ یہ مہینہ حرمت والا ہے، یہ مہینہ حرمت والا ہے، یہ کوئی کسی نو قتل نہیں کرے گا، اور بدلہ لین والے انہاں مہینے بدلہ نہیں سن لیندے۔ پوچھو سکے باپ دا قاتل پتران دی نظر دے سامنے انہاں مہینے گزر کے جاندہ سی، کیوں کہ اے مہینہ حرمت والا ہے۔
جو مرضی ہو جائے پاویں انہاں دا سکا باپ میں قتل کیتا ہے اے مینوں نہیں مارن گے کیونکہ انہاں مہینیاں وچ مارنا حرام ہے اے ایسے حرمت والے مہینے ایسے حرمت والے مہینے آپ فرمان میرے صحابہ ایک مومن دی حرمت تے مومن دا جان ہے جڑا مال مومن دا خون ہے وہ اس مہینے دی طرح عزت والا ہے اس بیت اللہ دی طرح عزت والا ہے اور اس دن دی طرح عزت والا ہے آج اس مومن دا خون تے اس مسلمان دا خون محفوظ کیوں نہیں کیوں محفوظ نہیں بلکہ ایک اور حدیث سنو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ اس قتل والی بات نو مکمل کر لئیے باقی چیزیں انشاءاللہ اگلے جمعہ بیان کر لانگے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان کر دینے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو دیکھیا اللہ دے نبی بیت اللہ دا طواف کر رہے سن بیت اللہ دا طواف کر دیاں نبی پاک نے بیت اللہ دے نظارہ کیتا بیت اللہ دے منظر نو دیکھیا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان مبارک نو جنبش دیتی آپ نے موتی رولے نبی علیہ السلام نے اپنی زبان مبارک وچوں کو جملے ارشاد فرمائے او کیا جملے سن حضرت سیدنا عبداللہ بن عمر بیان کر دینے نبی پاک فرما رہے سن ما اتیابا کی و اتیابا ریحی کی بیت اللہ کیا ہی خوبصورت تیری خوشبو ہے تے کیا ہی خوبصورت تیرا منظر ہے ما آزموں کی و آزم حرمتی کی اے بیت اللہ کیا ہی تیری شان ہے تے کیا ہی عظمت والی تیری حرمت ہے اللہ دے نبی اے دو باتاں ارشاد فرمائیاں تے انہاں دو باتاں دے ارشاد فرمان تو بعد نبی پاک نے فرمایا والذی نفس محمد بیادی میں نو اس ذات دی قسم جس ذات دے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے اے بیت اللہ تیری عظمت بڑی اعلیٰ ہے اے بیت اللہ تیرا منظر بڑا اعلیٰ ہے اے بیت اللہ تیری خوشبو بڑی اعلیٰ ہے اے بیت اللہ تیرا اپنا ہی ایک ماحول ہے بہترین ماحول ہے لیکن سن تیری عزت نالوں زیادہ عزت تیری شان نالوں زیادہ شان تیرے مقام نالوں زیادہ مقام میرے امتی دے جڑا میرا کلمہ پڑھے تے میرے تے ایمان لے کے آوے تیری شان نالوں زیادہ شان ایک مومن دیئے تیری عزت نالوں بہتی عزت ایک مومن دیئے تیری عظمت نالوں زیادہ عظمت ایک مومن دیئے میں اس لئے گزارش کر رہے ہوں باہر دے لوگاں تک پیغام جائے گا لیکن پہلے تہاڈے تک پیغام پہنچا رہے ہوں اے بزرگوں اے نوجوانوں کیوں غیبت کر دو ایک دوسرے دی کیوں چگلی کر دو ایک دوسرے دی کیوں عزت دے دشمن بن چکے ایک دوسرے دے ایک ایک مومن جڑا نبی پاک دا کلمہ پڑھ دے میں صف دی پہلے بندے تو شروع کراں تے آخری بندے تک نام لے کے آکھاں تے پھر بھی سمجھو میری بات نو نبی پاک بیت اللہ نو مخاطب ہو کے کہہ رہے نے بیت اللہ تیری شان آلہ ہے تیری عزت آلہ ہے تیری خوشبو تے تیرا ماحول بڑا آلہ ہے لیکن میں قسم اٹھا کے کہہ رہے ہوں اس اللہ دی جس اللہ دے ہاتھ دے اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ نالوں زیادہ عزت بیت اللہ نالوں زیادہ عظمت ایک مومن دے خون دی ہے ایک مومن مسلمان دی عزت ہے ایک مومن مسلمان دی عظمت ہے ایک مومن مسلمان دی شان ہے پھر میں گزارش کرانگا بیت اللہ دی عزت کر دے ہو مومن دی عزت کیوں نہیں کر دے بیت اللہ واسطے تڑپ دے ہو کسے مومن تے مسلمان واسطے کیوں نہیں تڑپ دے لکھاں روپے لا کے بیت اللہ دی زیارت کرنا چاہتے ہو کسے مومن مسلمان دی زیارت کریا کرو تے اللہ دی رضا دی خاطر کریا کرو کسے مومن تے مسلمان نال بغیر کسے مطلب دے اللہ دی رضا واسطے محبت کریا کرو ملاقات کریا کرو ساتھ دیا کرو تعاون کریا کرو اللہ پاک تنو تہجداں دے برابر ثواب عطا فرمائے گا رب تواڈے نال محبت بھی کرے گا تے اللہ کائنات دے لوگاں دے دلاں دے اندر بھی تواڈی محبت نو داخل فرما دے گا حضرت عبداللہ فرماندے نے میں حیران ہو گیا یہ گل سن کے کیا ایک مومن دی شان بیت اللہ نالوں بھی زیادہ اعلیٰ ہے لیکن ایمان رکھنا پیا کیونکہ فرما جو اللہ دے پیغمبر رہے سن کیونکہ کہہ جو اللہ دے پیغمبر رہے سن ایک مومن دی شان کتنی اعلیٰ ہے لوگوں قتل کرنا تے بہت بڑی بات قتل کرنا تے بہت بڑی بات اللہ نے قرآن چا کیا بغیر کسے کچھ نقصان دے بغیر کسے وجہ دے اگر کوئی بندہ کسے
ایک بندے نو قتل کرے گا، کسے ایک مسلمان تے مومن نو قتل کرے گا، انج سمجھو نے ساری انسانیت نو قتل کر دیتا۔ اور جڑا بندہ کسے ایک مومن دی جان بچائے گا، انج سمجھو کہ اس بندے نے پوری انسانیت دی جان بچائی۔ اس مومن دی عزت دے کیا کہنے، اس مومن دے خون دی عزت دے عظمت کیا ہے۔ لوگو میرے نبی دی حدیث سنو، کسے نو قتل کرنا تے بہت بڑا گناہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اسلحہ وکھا کے، چھری وکھا کے، تلوار وکھا کے، یا اج دے دور دے اندر کوئی بھی آلہ قتل وکھا کے، کوئی لوہے دی چیز یا کوئی ایسی چیز جڑی چیز نال بندہ مر سکدا ہوئے، مارنا تے بڑی دور دی بات ہے۔ کسے مومن والے اشارہ بھی کرے، او مومن بھاویں او دا سکا بھرا کیوں نہ ہوئے، او بھاویں او دا باپ کیوں نہ ہوئے، او بھاویں او دی اماں کیوں نہ ہوئے، جڑا بندہ کسے ایسے چیز جدے نال کوئی بندہ قتل ہو سکدا ہے، جدے نال کسے بندے دی کوئی موت واقع ہو سکتی ہے، اس چیز دا کسے مومن والے اشارہ بھی کرے، نبی پاک نے فرمایا اللہ دی بھی لعنت ہوندی اس بندے تے تے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہوندی۔ اے ویکھیا ہی، اے ویکھے اے انج کرنا، اے ویکھے ہی منٹ نہیں لگنا پھڑک جائے گا تو اینی کو گل کرنا، قتل کرنا تے بڑی دور دی بات ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو جیڑا بندہ صرف اشارہ کرے، اشارہ اصلے دا، آپ نے فرمایا اس بندے دے واسطے فَإِنَّ الْمَلَائِكَةَ تَلْعَنُهُ، اس بندے دے واسطے اللہ دے فرشتے لعنت کر دے رہندے نے، لعنتا اس بندے دے برستیاں نے جیڑا بندہ کسے مسلمان نو قتل دیاں دھمکیاں لوندا ہے، دھمکیاں۔ اے ویکھے یہ نال پھڑک جائے گا انج کرن نال، آپ نے فرمایا اس بندے تے اللہ دے فرشتیاں دی لعنت ہوندی ہے۔ اے مومن دی شان ہے، اے مومن دی عزت و عظمت ہے۔ تے چند مرلیاں دی خاطر بھرا بھرا نو قتل کر رہے ہیں، سکا باپ اپنی اولاد نو قتل کر رہے ہیں، سکی ماں اپنے پتروں نو قتل کر رہی ہے۔ نہیں دیکھ رہے تسی واقعات، بیوی اپنی خواہشات دی خاطر اپنے خامند نو قتل کروا رہی ہے اور یہ سمجھے میں اللہ دی جنت جاواں گی۔ خامند اپنی چاہت تے خواہشات دی خاطر اپنی بیوی نو قتل کرے اور سمجھے میں اللہ دی جنت جاواں گا۔ کوئی بھرا اپنی وراثت تے مال تے دولت دی خاطر اپنے بھرا نو قتل کرے تے سمجھے میں اللہ دی جنت جاواں گا۔ کوئی ڈکیتی دی خاطر کسے مسلمان نو قتل کرے اور سمجھے میں جنت جاواں گا۔ نہیں لوگو، بلکہ سنو نبی پاک دی حدیث تے بات نو ختم کریے۔ آپ نے فرمایا قیامت والے دن لوگاں دے معاملات وچوں سب تو پہلا جڑا مجرم اللہ دی جہنم دے بالن بنے گا نا، سب تو پہلا جڑا مجرم لوگاں دے معاملات دی وجہ تو آپ نے فرمایا وہ خونی مجرم ہوئے گا، خون دا فیصلہ ہوئے گا۔ پہلا فیصلہ آپ نے فرمایا مقتول قاتل دی اس پیشانی تو تے گردن تو پکڑ کے تے چہرے تو پکڑ کے اللہ دی عدالت تروح کے لے آئے گا، او دیاں رگاں چوں خون گر رہا ہوئے گا جنوں قتل کیتا سی انہیں، اور آ کے اللہ دے سامنے پیش ہوئے گا اللہ اینے میرا خون وایا سی، انہیں میں نے قتل کیتا سی۔ ربا کر رج فیصلہ، پہلا بندہ جڑا جہنم میں ان معاملات دی وجہ تو جائے گا، یعنی دنیاوی بندیاں دے معاملات دی وجہ تو عبادات وچوں سب تو پہلا فیصلہ ہوئے گا نماز دا، اور دنیا دے معاملات وچوں سب تو پہلا فیصلہ ہوئے گا خون دا۔ جس بندے نے کسی دا خون بہایا ہویا سب تو پہلے جہنم دا بالن وہ بنے گا، جہنم دی ابتدا اس بندے تو ہوئے گی۔ چھوٹے جے مسئلے دے اوتے قتل کر دینا یا کروا دینا یا مشورے شامل ہونا یا کوئی ایسے اشارے یا ایسے ذرائع اختیار کرنا جس چیز نالو بندہ قتل ہو جائے۔ میری بلیک میلنگ دی وجہ تو اگر کوئی بندہ خودکشی کر دیا تو میں قاتل ہاں اس دا، میں قاتل ہاں اس دا۔ میری تنگی دی وجہ تو اگر کوئی بندہ اپنے آپ نو مار رہے قاتل ہاں میں اس دا، یا میرے کسے مشورے دی وجہ تو کسے ایسے معاملے دی وجہ تو کوئی قتل ہو رہا ہے تو اس قتل میں برابر دا شریک ہوں۔ جیڑا بندہ کسے ایک مومن مسلمان نو قتل کرے گا اس بندے واسطے دنیا چی لعنتاں تے اللہ دا غضب ہے، آخرت جہنم اس دا بالن ہوئے گی۔ دو چیزاں تواڈے سامنے پیش کیتیاں، انشاءاللہ اگلی جو چیز ہوئے گی، اگلا جڑا خطبہ ہے وہ اگلے جمعے دے اندر انشاءاللہ معاشرے دی ساری بات ہوئے گی، تو صاحب آپ نے انشاءاللہ تشریف لے کے آنی ہے۔ اللہ کول دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ سان اپنے عقیدے دی بھی اصلاح کرنے دی توفیق عطا فرمائے، تے اللہ پاک اللہ سونا سانو اپنے معاشرے دی بھی اصلاح کرنے دی توفیق عطا فرمائے، مومن دی عزت اور مومن دی تکریم اور مومن دے خون دی عزت کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔